نبی پاک دی سنت دا سیرا سجاواں گا انشاءاللہ پورا ہاؤس روزے داراں دا پردے اندر میریاں بہناں بھی دعا کرن گیاں اللہ دی زندگی خوشیاں نال پر دے وے اللہ انہوں حج تے عمرہ نصیب کر دے وے اللہ دے ماں باپ نو جنت دیاں بہاراں نصیب فرمائے سرکار دے خوشبودار ہتھاں چوں اللہ حوض کوثر نصیب فرمائے دیکھو کیڑا بختاں والے جنوں اتنیاں دعاواں اج نصیب ہونیاں نے یا اللہ جیڑا او ماشاءاللہ دل خوش کر چھڑے جوانا اللہ تیری جوانی چ ہون نعرے دا مزہ آئے گا لو جی پکھے تھلے نظر مارو ذرا اے بھائی پوری کرن گے تسی پوری کرو گے او جڑا بندہ پکھے تھلے کھڑا ہے نا اے مینوں ماشاءاللہ بہت پیارا لگدا جنے پوری رکھنی ہے او ماشاءاللہ ٹروزر والا ویر کھڑے ہو نا ذرا اسی دے سامنے بھائی سلمان صاحب ماشاءاللہ ہن ذرا زوردار نعرہ تکبیر حضرات میرے نعرے دا مل پھیڑنا چاہیے نعرہ تکبیر عظمت مصطفیٰ سنت مصطفیٰ اور یہ وفادار امت مصطفیٰ اللہ جنہ ہاتھ کھڑے کیتے ماشاءاللہ 4 5 لیکن انہوں میں 5 نہیں گنا گا کیونکہ انہوں ادھیاں رکھیاں تے ادھیاں رکھنیاں نے انہوں میں ادھے شمار کراں گا اے بندے 5 نہیں ہوئے حالے 2.5 ہوئے نے کیوں بھی کنے ہوئے نے 3 ہو گئے ماشاءاللہ 3 ہو گئے نمازہ کنیاں 5 یا اللہ 5 پورے کر دے ہاں بھئی تم ہی تے جے کرو مذاق ہوئے سن لیں گا جے بیلیاں سجنا کیا مولوی بن گئے مسیح مان لی سن لیں گا اور نبی پاک دی خاطر ہر تانا برداشت کران گے ہر مذاق برداشت کران گے یا اللہ انہاں دی جوانی چ برکت فرما انہاں نوں حج عمرہ نصیب فرما بندے 4 نے یا اللہ ایک اور دے دے تے جے 2 کھڑے ہو گئے تو پھر بریک ماشاءاللہ 2 کھڑے ہو گئے ادھر دیکھو 1 2 کھڑے لو ماشاءاللہ کھڑے جو یا اللہ انہاں ویرہ دی جوانی چ برکت فرما انہاں دی زندگی چ برکت فرما بندے 6 ہو گئے تے جنت دے دروازے 8 نے یا اللہ 8 پورے کرا دے میرے مولا 2 اور دے دے یا اللہ میں تیرے کو کچھ نہیں لو جی ماشاءاللہ 8.5 ہو گئے ساڑھے کنے ہو گئے روزے نال ہون تو بلہ ہونے روزہ لگ گیا ہے اور گنتی بھول گئی کنے ہو گئے 6.5 لو جی 6.5 ہو گئے ماشاءاللہ اگدی داڑھی ہے تے رکھے گا ہون پوری کرے گا انشاءاللہ بندے 6.5 1.5 رہ گیا یا اللہ 2 1.5 اور دے دے یا اللہ کچھ 50 سال تو کوئی بابا دے میں تے تیرے خزانے چ کیڑا کمی ہے یا اللہ کسے بابے دے دل وچ پا دے کہ ہن کی لینا ہے پپو بن کے قبر دیاں تیاریاں کریے پتہ نہیں کیڑے ویلے بلاوا آ جانا ہے یا اللہ دے دے کوئی بزرگ دے دے یا اللہ میں اس بزرگ واسطے دعا کراں اللہ دی آخرت بھی روشن کر دیں یا اللہ کیڑا بندہ جدے حق اندر دعاواں ہو رہیاں نے اور کیڑا خوش نصیب ہے جدے واسطے دعاواں ہو رہیاں نے بیٹھے وچ نے شرمان ڈے نے میں کھڑا ہواں گا سارے لوگ ویکھن گے یار ویکھن گے تے دعا ہی کرن گے نا اے بندہ بیٹھا ہے مولوی عبدالسار انجم تیرے والے پاسے تو نہیں بیٹھا کوئی پیچھے ادھر ویکھو ذرا بندہ وچ بیٹھا ہے تے کھڑا نہیں ہون ڈیا یا اللہ میرے ویر نو کھڑیاں کر دے میں 8 بندے پورے کرنے نے یا اللہ میں درس نہیں پورا کرنا بے شک دی 9 بجن میں 8 بندے پورے کرنے یا اللہ 1.5 بندہ چاہیے ہے میرے مولا دے دے ایک پوری کرن والا دے دے ایک پوری رکھن والا دے دے یا اللہ 1.5 بندہ آمین کہو یار انجنی گل بنی سارے میرے ویر ایک باری درود شریف پڑھو اللہم صلی اللہ پڑھو ویکھو درود دی برکت تسی ویکھو بندے کھڑے ہون گے انشاءاللہ اللہ دی رحمت لو جی ماشاءاللہ ایک ہاتھ کھڑا ہو گیا ہے انجنی 2 نظر مارو شیر میرا نعرہ تکبیر عظمت مصطفیٰ رفت مصطفیٰ شان مصطفیٰ لو جی ماشاءاللہ اللہ کو 8 منگے سی 8.5 ہو گئے کہو سبحان اللہ اور میرا رب سخی اتنا ہے میرے رب کو قطرہ منگیے دریا دے دیندہ ہے اور میرے سخی داتا تو قطرہ منگیے نہیں ہون نہیں یار بس دیکھو نا روزہ رکھے ہے تو ہم تو روزہ پروگرام روزے چ کرایا نا روزے بعد کراؤ گے پھر دساں گے تانوں ماشاءاللہ 8.5 بندے ہو گئے نے ادھا بندہ ود گیا اے پورا کران گے اگلے جلسے تے آ کے اللہ سونے انہاں دے روزے قبول فرما سحریاں افطاریاں قبول فرما میرے مولا ذکر و اذکار قبول فرما توبہ استغفار قبول فرما اے میرے شاہ تمام روزے داراں دے روزے قبول فرما یوتھ فورس اور مرکزی جمعیت شاہینہ دی اللہ محنت قبول فرما اور میرے شہر دے شیخین حضرت خطیب پاکستان رحمت اللہ علیہ اور حضرت مناظر اسلام مولانا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ اللہ میرے بزرگاں دی قبر جنت دے باغ بنا تہاڈی سرزمین تے کوئی ہور شے گزرے مولانا عیسیٰ صاحب ادھر کو پنڈ سی کینا سی ڈیرہ ملا سنگھ
اللہ انہاں بزرگاں دی قبر بھی جنت دا باغ بنا. فقیران آئے صدا کر چلے میاں خوش رہنا ہم مسافر ہیں دعا کر چلے. وآخر دعوانا الحمدللہ. بیماراں واسطے دعا دی درخواست ہے, مختصر جی دعا کر لو اللہ پاک بیماروں نے شفا عطا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ جی ساڈے روزے قبول فرما, اللہ ساڈے سارے دے سارے گناہ معاف فرما, اللہ ساڈیاں غلطیاں معاف فرما. یا اللہ دو جہان دیاں برکتاں رحمتاں نصیب فرما, اللہ دو جہان دیاں بھلائیاں نصیب فرما. یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام. اللہ اپنے بندے اور اپنی بندیاں دے روزے قبول فرما, راتاں دے قیام قبول فرما. اللہ سحریاں افطاریاں کرانا پکانا کھلانا قبول فرما. یا اللہ قرآن پڑھنا سننا قبول فرما. اللہ تیرے بندے تیریاں بندیاں چل کے آئے, اللہ قدم قدم قبول فرما. اجر ہر قدم تے اجر و ثواب اور نیکیاں نصیب فرما. یا اللہ دو جہان دیاں برکتاں نصیب فرما. اللہ جنہاں کوئی اولاد کوئی نہیں اللہ میٹھا میوہ نصیب فرما. اللہ جنہاں اولاداں میری فرما بردار بنا. جنہاں کوئی بیٹے نہیں اللہ خدمتگار بیٹے عطا فرما. اللہ جنہوں بیٹیاں عطا فرمائی اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا. یا اللہ یا رحمان یا منان یا حنان. اللہ بے روزگاراں نوں روزگار عطا فرما. اللہ جی بے گھراں نوں گھر عطا فرما. یا اللہ جنہاں گھراں دے لڑائیاں جھگڑے اللہ امن تے پیار پیدا فرما. اللہ ہر کار اندر رحمت برکت دا نزول فرما. اللہ تیرے بندے تیریاں بندیاں جو جو امنگاں لے کے آئے پوریاں فرما, جو جو آساں لے کے آئے پوریاں فرما. اللہ جو جو دل اندر مراداں سما کے آئے پوریاں فرما. یا اللہ یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم انا نسألک العفو والعافیہ والمعافاۃ فی الدنیا والآخرہ. اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا. رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ جو ساڈے بھائی بہناں ماما بزرگ بچے بیمار اللہ شفاواں عطا فرما. اللہ جنہاں میرے ویر ہاتھ کھڑے کیتے اللہ تیرے محبوب نال سنت دی تیرے محبوب دی سنت نال پیار دا اعلان کیتا ہے, آقا نال محبت دا اظہار کیتا. اللہ استقامت عطا فرما, اللہ استقامت عطا فرما. یا اللہ انہاں سارے میرے ویر نبی پاک دے حوض کوثر تو پانی نصیب فرمائی, آقا دی شفاعت نصیب فرمائی. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.